پاکستان نے نوجوت سنگھ سدھو نال کیتا ہویا وعدہ پورا کرن دا فیصلہ کر لیا اے۔ تفصیلات دے مطابق، متروکہ وقف املاک بورڈ دے اہلکاراں نے دسیا اے کہ پاکستان نے کرتارپور کوریڈور دی تعمیر تے کم شروع کرن دا فیصلہ کر لیا اے تے تعمیراتی منصوبے دا افتتاح وی وزیراعظم عمران خان خود کرن گے۔ ذمہ داراں دا آکھنا اے کہ بھارت سمیت دنیا بھر توں سکھ یاتری گرو نانک دیو جی مہاراج دا 549واں جنم دن منان لئی پاکستان آئے ہوئے نیں تے ایس موقعے تے پاکستان سرکار ایہناں نوں کرتارپور کوریڈور دی تعمیر دی خوشخبری دینا چاہندی اے۔ ایسے مقصد لئی ایہہ کوشش وی کیتی جا رہی اے کہ کرتارپور کوریڈور دی تعمیر دے افتتاح دی تاریخ وی جلدی توں جلدی طے کر لئی جائے تے پاکستان دی حدود دے اندر اندر ایس کوریڈور دی تعمیر شروع کر دتی جائے، جیہدا سب توں وڈا ثبوت ایہہ وے کہ ایس حوالے نال سروے وی مکمل ہو چکیا اے۔ پاکستانی حکام دا آکھنا اے کہ جے بھارت وی کوریڈور دی تعمیر تے راضی ہو جاندا اے تے فیر آئندہ سال گرو نانک دیو جی مہاراج دے 550ویں جنم دن توں پہلاں ہی تعمیر مکمل ہو جائے گی۔ تہانوں یاد ہوئے گا کہ نوجوت سنگھ سدھو جدوں پاکستان آئے سن تے اوہناں دیاں ملاقاتاں دے حوالے نال بھارت دے وچ بڑا شور پیا سی تے کئیاں لوکاں دا ایہہ وی آکھنا سی کہ پاکستان نے کوئی کوریڈور نہیں بنانا، بس ایویں ہی ایس مسئلے نوں ہوا دتی گئی اے۔ پاکستان دے ایس اقدام توں بعد بھارت دے وزیر داخلہ راجناتھ سنگھ دا وی بیان سامنے آیا اے، جیہدے مطابق بھارت نے وی کرتارپور بارڈر کھولن دی منظوری دے دتی اے۔ یعنی بھارتی حکومت دی ہٹ دھرمی وی سکھاں دے یقین دے اگے ڈھیر ہو گئی اے تے پاکستان دورے توں بعد نوجوت سنگھ سدھو نوں دیش دروہی ثابت کرن والے انتہا پسند ہندوآں نوں وی منہ دی کھانی پے گئی اے۔ تبدیلی سرکار دے ایس کارنامے توں بعد بھارتیاں نوں وی یقین آ جائے گا کہ پاکستان جو آکھدا اے، اوہ کر کے وی وکھاندا اے۔